الہی تو رحیم ہے، تو کریم ہے، تیری ذات سب سے عظیم ہے، تو کرم اپنا عطا مولا، تیرے کرم پہ ہم کو یقین ہے۔ حضرات، ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑھائی اللہ واسطے ہے جو کل کائنات دا بادشاہ، بیٹیاں دین والا، بیٹے دین والا، عزت دین والا، ذلت دین والا، نفع نقصان دا مالک، بلکہ ہر کام کرنے والا کون ہے؟ اللہ۔ درود و سلام آقا دو جہاں احمد مجتبی جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ اللہ تعالیٰ دا بڑا شکر ہے جس مالک نے اس گئے گزرے دور اندر روزہ رکھ کے اپنے گھر آن دی توفیق عطا فرمائی ہے۔ میں دعا کرنا اللہ ساڑی زندگی اندر جتنے بھی روزے آن، جمعے آن، نمازہ اللہ اسی طرح بر وقت مسجد اندر آن دی اللہ توفیق عطا فرمائے، اور با نماز اللہ جماعت نال نماز پڑھن دی توفیق عطا فرمائے۔ حضرات، جڑی آیت کریمہ میں تلاوت کی تھی، فرمایا وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ۔ سادہ ترجمہ اے وے تسی جان دے ہو، قرآن مومنہ واسطے شفا ہے۔ مل کے بولو قرآن شفا ہے۔ یہ اللہ تعالیٰ دی او کتاب ہے جدا میں تذکرہ کرنا چاہنا، تعارف کروانا چاہنا۔ وہ لوگوں جنہیں قرآن نال پیار پایا، اللہ نے انہوں دنیا تے بھی عزتہ عطا کیتیاں، کل قیامت والے دن بھی اللہ انہوں عزتہ عطا کرنگے۔ ہن دوسا مل کے بولنا ہے ایک کتاب دے بارے میں انج کہنا چاہنا، جویں دنیا دے اندر پانی بڑے بڑے آلہ نے، لیکن زمزم ساریاں نالوں، مل کے بولو ذرا، پانی سارے آلہ نے، زمزم ساریاں نالوں آلہ ہے۔ اس طرح دنیا تے شہر بڑے آلہ، لیکن مکہ مدینہ ساریاں شہرہ نالوں آلہ ہے۔ اس طرح دنیا دے اندر خجورہ بڑیاں آلہ نے، اجوا خجور ساریاں نالوں آلہ ہے۔ مسجدہ بڑیاں آلہ، لیکن مسجد نبوی ساریاں نالوں آلہ ہے۔ فرشتے سارے آلہ نے، نور فرشتے سارے آلہ نے، لیکن حضرت جبریل ساریاں نالوں آلہ نے۔ اسی طرح دنیا دی اندر کتاباں بڑیاں آلہ نے، تورات آلہ، بخاری بڑیاں کتاباں آئیاں نے۔ وہ لوگوں جس کتاب دا میں تذکرہ کرنا چاہنا، کتاباں ساریاں آلہ نے، مل کے بولو قرآن ساریاں نالوں آلہ ہے۔ اللہ نے ایک کتاب بنائی ہے، اور ایک کتاب کیسی توجہ کرنا ذرا۔ آج سمندری دے اندر کوئی کاتب کتاب بنان والا، کوئی محدث کتاب چھاپ دے، کوئی بندہ کوئی کتاب بناوے نا تے اینڈ تے پتہ کی لکھ دے، اے دے اندر کوئی غلطی ہوئی تے سانوں کال کر کے دس دے آجے۔ کوئی بھی کتاب ہے، میں رات کتاب پڑھ رہا سا، ہر کتاب اندر چاہے کوئی حدیث دیئے، لیکن اے واحد ایک قرآن دی کتاب ہے جدے اندر کوئی شک ہو سکدا نہیں ہو سکدا، کیونکہ اللہ کہہ رہے نے لا ریب فی ھدی للمتقین۔ فرمایا اے دے اندر کوئی بھی عیب، اے دے اندر کوئی بھی شک نہیں۔ توجہ کرنا، اللہ دا قرآن سننا، قرآن دی عظمت، جنہ قرآن نال پیار پایا، اللہ نے انہوں نے کنیاں عزتاں عطا کیتیاں۔ میں دعا کرنا اللہ میں جو کچھ بیان کرا، اللہ میرے سمیت سانو سب نو او دے تے عمل کرم دی توفیق عطا فرمائے۔ روزے رکھے جنا انشاءاللہ، سارے رکھے نا۔ توجہ کرو ذرا، نبی پاک دی ذات درود پڑھو، جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینے دے قرآن آیا، دل لگا کے سننا۔ عزیزان مل آ میرے مسلمان میرا، رب دے نبی، جگ دے نبی، میرے پاک پیغمبر جناب محمد
ذرا سارے درود پڑھ لو پتہ چلے بیٹھے جاگدے بیٹھے نے جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک دے سینے تے قرآن آیا فرمایا وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ فرمایا قرآن مومنہ واسطے شفائے حضرات اللہ دا قرآن تے دوسرا مقام سنے آجے فرمایا الف لام میم آواز تھوڑی کھولے الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین فرمایا اے ہدایت دا ذریعہ ہے اور اے او کتاب اے او کتاب جدے اندر شک کوئی نہیں حضرات اللہ دا قرآن سنے آجے فرمایا الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین او مسلمانوں اس کتاب اندر شک کوئی نہیں اور اس طالب علم دا پیغام سنے آجے اور لوگوں آج ساڑھے کراں دے اندر بے برکتیاں آ گئیاں نے وجہ کی ہے پتر کماندہ تے پتر بھی پریشان ہے اے باپ کماندہ تے باپ بھی پریشان ہے اے پورا ٹبر کماندہ لیکن پوری پیندی نہیں ان دی وجہ اے وے اسا قرآن نو پلا بیٹھے ہیں اور ایسے وجہ تو ظالم بیرون ملک والے اور ساڑھے قرآن دی توہین کر دینے انہاں نو پتہ ہے جدوں مسلمانہ پڑھنا کوئی نہیں اور جدوں تیریاں یاریاں قرآن نہ لومن گیاں پھر کوئی قرآن دی توہین نہیں کرے گا پھر کوئی قرآن دی توہین نہیں کرے گا حضرات آج بے برکتی کراں دی اندر آج ٹینشنہ مجبوریاں تے ساڑھے تے مصیبتاں ان دی وجہ اے وے اسا سال لنگ گیا کدی قرآن کھول کے نہیں ویکھیا اور مسلمانوں اور جدیاں یاریاں قرآن نالو وننا اللہ کاروبار اندر برکتہ عطا کر دینے نے اور جناب دیاں یاریاں قرآن نالو وننا اللہ انہاں تے مشکل ویلا نہیں آن دین دے اور جناب دیاں یاریاں قرآن نالو وننا اللہ انہاں دیاں مشکلہ آسان کر دین دینے اور لوگوں ساڑھی نظر دے اندر ایم پی اے بڑا آلہ ہے اور ساڑھی نظر دے اندر ایم این اے آلہ ہے اور ساڑھی نظر دے اندر پنڈ دا چودری آلہ ہے اور جدے کل عہدہ ہے اور جڑا دولتاں والا ہے او آلہ نہیں تواڈی مسجد دا امام قاری عبدالعزیز صاحب آلہ نے اور مسلمانوں آلہ پتہ دے کون ہے اور جدے سینے دے اندر رب دا قرآن ہے ایک گل میری نہیں آؤ توانو میں حدیث سنا دیواں میرے آقا فرمانے نے من تعلم القرآن وعلم فرمایا تواڈے اندروں بہتر ہووے جڑا قرآن پڑھ دائے قرآن پڑھاندا ہے فرمایا جڑا قرآن پڑھ دا قرآن پڑھاندا ہے حدیث سے الفاظ نے فرمایا من تعلم القرآن وعلم فرمایا بہتر ہووے او جدیاں یاریاں رب دے قرآن نالوں بن گیاں او مسلمانوں او ٹر دیاں پھر دیاں رب دے قرآن دیاں تلاوتاں کریا کرنا میرے آقا فرمانے نے ایک آن والا میرے نبی کل آیا تے آکے پتا کی آندہ سونیا میں سارا دن کام کردہ رہنا ماں اوہ آج رزق دی وجہ تو پریشان آئے بیٹھے ہو آج کاروبار دی وجہ تو پریشان ہو آج کام کوئی نہیں پیسے آنے نے پیسے اندر برکت کوئی نہیں اوہ وجہ اے وے اساں قرآن سارا سال کٹا پہندہ رہا گھر دی اندر صرف الماریاں تے
پہ آوے اسا کدی قرآن کھولیا کوئی نہیں اوے نانا میرا ویر اے ویخ جناب دیاں یاریاں رب دے قرآن نالو ورنہ اللہ کاروبار اندر برکتہ عطا کر دینے نے ایک آن والا میرے کملی والے نبی کو لایا وے تے آکے کہندہ سونے میں سارا دن کام کردہ رہنا وا تے میرا ایک پائی ہے او کر بے کے قرآن دیاں تلاوتاں کردہ ہے کی کردہ فرمایا سونے میں کام کردہ رہنا سارا دن تے میرا ایک پائی ہے کر بے کے بس قرآن ہی پڑھی جاندہ ہے کی کری جاندہ ہے بولو ذرا قرآن والے بولو کی کری جاندہ ہے قرآن ہی پڑھی جاندہ ہے تے میرے آقا فرمانے نے تینوں کدی کاٹا آیا رزق اندر تو کام کرنا ہے کدی کو پیسے آن دی کمی رزق اندر فرمایا نہیں سونا رزق تے وعد ہوئے فرمایا او کار قرآن پڑھ دے تو کام کرنا ہے او دے قرآن پڑھن دی وجہ تو اللہ تیرے کاروبار اندر برکتہ عطا کر دیں دے قرآن دیاں برکتہ او لوگوں قرآن نال پیار پاؤ آج اسی ساڑیاں ماما پہنا کار کام کرنی آپ تے ڈرامے چل رہے دے انڈیا دے فلم آپ تے ڈرامے توجہ کرنا عدیدان مل میرے مسلمان ویرا اوہ نانا میرا ویر کار دے شڈول کار دیاں عادتاں بدلو جتھے گانے لگ دینے ہن اوتھے کی لانا ہے رب دا قرآن لانا ہے اور نبی پاک نے فرمایا جس گھر دے اندر سورہ بقرہ دیاں روزانہ تلاوتاں قرآن لایا جاوے فرمایا اس گھر دے اندر کدی جنات نہیں ہوندے کدی بھی کسے چیز دا اثر نہیں رہندا او مسلمانوں اماں جی فاطمہ قرآن پڑھ دیاں نالے آٹا گن دیاں نالے رب دے قرآن دیاں تلاوتاں کر دیاں او مسلمانوں میں کیا کرنا وا او جدو ماما نیکو ورنہ تے پتر امام حسین ورگے پیدا ہوندے نے او گود ماں دی ہے درسگاہ پہلی او جتھے زندگی دا نسب العین بن دے او گود ماں دی ہے درسگاہ پہلی او جتھے زندگی دا نسب العین بن دے اوے ماں ہووے جے اماں فاطمہ ورگی پھر پتر بھی امام حسین بندائے او مسلمانوں او جدو ساڑیاں ماما پہنا کم کر دیاں نے او تھے کارٹون لگے نے کتے گانے تے قوالیاں تے ڈرامے لگے نے اوے نانا میرا ویر کار دی اندر بچیانو قرآن دیاں عادتاں پایا کرنا اوے بچیانو قرآن پڑھایا کر اوے کل نو مر جاویں گا ایک قرآن پڑھن گے اللہ تیری قبر ٹھنڈیاں کر دیوے گا اوے کل نو ٹور جاویں گا اوے تیرا بچہ قرآن دیاں تلاوتاں کرے گا اللہ تینو قبر اندر سکون عطا کر دیں گے او مسلمانوں نبی پاک دا فرمان سنے آجے میرے آقا فرمان دینے او جدوں بچہ کروں نکل دائے ان تو اڈا امام تازہ کر دیا فرمایا جڑا بچہ کروں نکل دائے انج سمجھو نا 470 پینڈے تے ایک باپ نے بچے نو اٹھایا وے فرمایا جہاں تقوی مسجد اندر بچے آمدہ اعلان ہو رہے آوے جا کے سپارہ پڑھنا اور سردیاں دے دینے 7-8 سال عمرے انج ماں نے بچے نو چادر اندر لپیٹ کے انج سینے نال سپارہ لایا وے تے ماں کہیں دیئے اور جا کے تقوی مسجد اندر سپارہ پڑھنا اور جا کے قرآن دیاں تلاوتہ کرنا انج بچہ کروں نکلیا سردیاں دے دینے میں اپنی گل نہیں سنا رہا فرمانے مصطفیٰ سنا رہا آقا فرمانے نے انج بچہ کروں نکل دائے اللہ نو او دی ادا اینی پسند ہوں دیئے اللہ فرشتیاں نو کہنے نے جاؤ جا کے بچے دے پیرا تھلے اپنے نورانی پرانو بشا دے ہو فرمایا جاؤ بچہ نکلتا نبی باغ فرماتے نے کروں نکلے اسبارہ سینے نہ لایا تے اسمانہ تو نورانی فرشتی آکے او دے پیرا تھلے نورانی پرانو بشا دیں دے عدیدان مل
آ میرے مسلمان ویرا بچہ نکلے آتے پیرا تھلے نورانی پر وشا دیتے نے فرشتیاں نے پھر مسجد اندر آیا ہے تو سا مشہور حدیث سنی ہونی ہے فرمایا مسجد اندر آندا ہے او مسلمانوں اور نبی پاک نے فرمایا جڑا بندہ قرآن دا ایک حرف پڑھ دائے اللہ 10 نیکیاں عطا کر دیں دینے بولو کنیاں ذرا مل کے بولو کنیاں اللہ 10 نیکیاں عطا کر دینے نے ایک حرف پڑھیا او مسلمانوں صحابہ کہیں دینے سونیا جڑا صحیح پڑھ دا 10 نیکیاں اور کئی بندے تا قرآن نہیں پڑھ دے اور منو پڑھنا نہیں ہوندہ منو قرآن اڑ کے پڑھنا نہیں ہوندہ اور مسلمانوں اللہ دی قسم او دنیا دی کوئی تعلیم ایسی نہیں اور جڑی مشکل نہ ہوئے لیکن جتنا دین آسان ہے کوئی بھی تعلیم نہیں آسان ہو سکتی اینی آسان کوئی نہیں فرمایا جڑا قرآن دا ایک حرف صحیح پڑھ دا تلفظ دے نال اللہ 10 نیکیاں عطا کر دینے نے اور نال نبی پاک نے فرمایا جنہوں پڑھنا نہیں ہوندہ اور جڑا اڑ کے پڑھ دائے اللہ انہوں 20 نیکیاں عطا کر دینے جنہوں پڑھنا ہوندہ ہے صحیح انہوں کنیاں تے جنہوں نہیں ہوندہ انہوں حدیث نہ ہوئے میں ذمہ دارا فرمایا جڑا اڑ کے پڑھ دا ہے انہوں کنیاں اللہ بھی نیکیاں دیں دینے میں کہنا بچہ سکول جاوے نا تے اڑ جائے تے ماسٹر مار دا ہے کی کر دا ہے مارے گا سوٹیاں مارے گا میں کہنا قرآن تیری عظمت انہوں سلام ہے ادھروں اڑن نال سوٹیاں پہندیاں نے ادھروں اڑن نال نیکیاں مل دیاں نے تو میں کہنا قرآن نال یاری لانی ہے یاری نال قرآن دے لالے تو اپنے ستے ہوئے نصیب جگا لے تو پھر کہو سبحان اللہ یاری نال قرآن دے لالے تو اپنے ستے ہوئے نصیب جگا لے تو اور جڑی میں حدیث سنا یہ کر پڑھیا کنیاں نیکیاں 10 نیکیاں ایک حرف پڑھے تے پڑھاویں گا 10 نیکیاں رب تو پاویں گا بڑھ بسم اللہ سینے لالے تو اپنے ستے ہوئے نصیب جگا لے تو اور جڑی میں اگے گل کی تھی یہ بچہ گھروں نکل دائے فرشتے آ کے اپنے نورانی پرانو وشان دینے اور جدوں پڑھن قرآن نو جان دینے پاج کے فرشتے آندے نے پیرا ہیٹھ پرانو وشان دینے اینا پرائیوں تے قدم ٹکا لے تو یاری نال قرآن دے لالے تو اپنے ستے ہوئے نصیب جگہ نبی پاک دی ذات درود پڑھو جناب محمد صلی اللہ علیہ وسلم توجہ کرنا سعودیہ دے اندر نا ایک عالم دین سان سعودیہ دے اندر تے اونا دینا رمضان اندر ہر ایک بندہ سی اونے نا ہر رمضان اندر نا اونا دی افطاری کراؤنی کی کرانی بولو تسی نہ کرایا جی بولو تو صحیح کی کرانی افطاری کراؤنی ہر رمضان اونے نا کیا 3-4 سال ہو گئے مولوی صاحب آ رہے نے تے انہوں نے میں ازماوا نا مولوی صاحب نو اونے نا جدو افطاری کراؤنی نا ٹیبل رکھیا کمرے اندر پکھا چل رہا سی اونے اپنے کوئی ریال ٹیبل تے رکھ دیتے کہ میں ویکھا مولوی صاحب چوک دے نے جیب چپاندے نے کی کر دے نے توجہ کرنا ذرا عدیدان مل میرے مسلمان ویرا مولوی صاحب آگے نے افطاری دا ٹائم انہیں ریال رکھ دیتے نے سعودیہ دعویٰ کے آئے تے جدو ریال رکھے نے تے کھانا شانا کھادا تے مولوی صاحب ٹر جاندے نے او مسلمانوں توجہ کرے آجے تے جدو بندیاں نے ویکھے آپ تے ریال نظر آ رہے
ریال نظر نہیں آ رہے، بڑے پریشان ہو گئے نے، آندھے نے ویکھیا جے اساں ازمایا تے ریال لے گئے نے۔ او مسلمانوں توجہ کرے آجے گل بڑی کمال دی ہے۔ میرے آویرہ اگلا سال آیا وے تے او جڑا بندہ انہیں نال دے گھر والے نے پوچھیا، انہیں کیا تو ہر سال ایک مولانا بلانا ہے، انہاں نو افطاری کرانا ہے تے جلدی نال پتہ کی بول کے کہندا ہے، آندھا میں نہیں بلانا، انہاں پچھلے سال ایک حرکت کی تھی میں ازمایا ہے لیکن میں نو پسند نہیں آئی، میں کچھ ریال رکھے سن ٹیبل تے اتھے میں نو کوئی نہیں ملے، او مولی صاحب نال ہی لے گئے نے اساں تے ازمایا سی۔ او مسلمانوں توجہ کرے آجے تے جڑا نال دا بندہ دا ایک وری بھلا تے صحیح نہ، او ایک غلط فہمی ہو جاوانا، اور میں کہنا چاہنا وا او جنی دیر تک تصدیق نہ کرو او کسے تے الزام اللہ لایا کر۔ میرے آویرہ انہاں پھر بلا لیا تے مولی صاحب بے جاندے نے تے بیٹھے انہاں گل کر دیتی، آکھیا مولی صاحب اساں ازمایا سی پچھلے سال تے ریال رکھے سن تے ریال نہیں لبے، اساں تے توانو ازمایا، توانو ہونجی چاہیے دی ہوندے سانو دس دے۔ تے مولی صاحب دیاں اکھاں ڈولیاں نے، اے بزرگ چٹی داری والا تے رون لگ پیندا، اکھاں ڈولیاں نے، انہیں آکھیا اوے نانا اوے اللہ والیاں تے الزام نہیں لائی دے، اوے نانا میرا ویر اکھاں ڈولیاں تے جلدی نال اٹھ دینے، انج نال الماری پئیے تے الماری کھولیے، او دے اندر قرآن ہے تے قرآن کڑ کے جدوں کھولیا تے وچوں ریال لبے نے۔ کی لبیا؟ تو انہوں گال سمجھا ریال ملے تو مولی صاحب رون لگ پہ، انہاں کیا میں رویا تا نہیں تسا میرے تے الزام لایا ہے، میں رویا تا نہیں تسا میرے تے الزام لایا ہے۔ پچھلے سال جدو رکھے سی نا پکھا پہ چالدہ سی ہوا دی وجہ تو پیسے اڑ کے ڈگے زمین دے، میں چوک کے قرآن اندر رکھ دیتے، میں کہا روزانہ قرآن کھول کے پڑھ دینے، میں رویا تا نہیں تسا میرے تے الزام لایا، افسوس آج ایک سال ہو گیا تسا قرآن کھول کے نہیں دیکھیا۔ آکھیا میں تا نہیں رویا کہ تسا میرے تے الزام لایا، آج سال ہو گیا کٹا لگا پیا قرآن نو، تسا قرآن کھول کے نہیں ویکھیا، پیسے ریال اڈے سن، میں کہا روزانہ قرآن کھول دینے تے میں قرآن اندر رکھ دینا اتھوں مل جان گے، منو افسوس ہے ایک سال ہو گیا تسا قرآن کھول کے نہیں ویکھیا۔ قرآن نال یاری لاؤ عدیدان مل، میریا مسلمان میرا قرآن نال یاری لاؤ، او جدے سینے اندر رب دا قرآن ہے او دے کل بیٹھے کر، جدے سینے اندر رب دا قرآن ہے او مسلمانوں میں انہیں کہنا چاہنا وا قرآن دلان دے زنگ اتارے، قرآن دلان دے زنگ اتارے، پڑھ کے للہ تو نظارے، ڈوب دے ہوئے بیڑے تارے، نال سانو واجہ مارے، اے لوڑا نہیں کدرے جان دیا، گلہ جے کرنیاں نے رب نال تے پڑھ لے تا قرآن دیاں، گلہ جے رب نال کرنیاں نے پڑھ لے تا قرآن دیاں، قرآن رحمت دا خزینہ، قرآن رحمت دا خزینہ، نال بخشش دا بہانہ، قرآن رحمت دا خزانہ، نال بخشش دا خزانہ، قرآن پڑھنا تے پڑھانا، قرآن پڑھنا تے پڑھانا، اے راواں جنت جان دیا، رب نال جے گلہ کرنیاں نے اوے پڑھ لو ایتا قرآن دیاں۔ حضرات قرآن نال پیار پانا قرآن پڑھنا ہے، آج پریشانیاں دا سبب ایوے اسی قرآن تو دور ہو گیا، اسا قرآن نہیں پڑھیا۔ اور مسلمانوں ایتھے بزرگ آئے نے انہوں پتا ہے پہلا دور انج سمجھو آج تو 20-25 سال پہلا کلا بزرگ کمان والا
تے سارا ٹبر کھان والا ان سارا ٹبر کماندا ہے لیکن پوری نہیں پیندی وجہ اے وے اسا قرآن کدی کھول کے نہیں ویکھیا پہلا بزرگاں نے موٹیاں اینکاں لائیاں تے رب دا قرآن پڑھنا تے کم کرنا اور مسلمانوں اور جدوں اپنی دکان کھولے نا تے قوالیاں تو آغاز نہ کریا کر اور جدوں اپنی دکان کھولے نا تے گانے نہ لایا کر اور جدوں اپنی دکان کھولے نا ایویں کنجراں دیاں فلماں تے گانے نہ لایا کر اور جے چاہنا ہے اللہ تیرے کاروبار اندر برکتہ عطا کر دے نا اور جدوں کاروبار تے جاویں نا اور کدی سورہ بقرہ دیاں تلاوتاں کریا کر رب دا قرآن لایا کر اللہ دی قسم نے پیسے تھوڑے ہونگے اللہ برکتاں زیادہ عطا کر دینگے اللہ برکتاں زیادہ عطا کر دینگے حضرات سنو نا جنہاں قرآن نال یاری لائی ہے اللہ نے انہاں نو کدی کلیاں نہیں جے چھڑیا اور مسلمانوں گل سنن والی ہے آج بیٹی دی شادی ہے تے بندے نے سر تے قرآن رکھ دیتا ہے منو بندے نے آکھیا اے بھی مسئلہ دستے آجے آج تی دی شادی ہے تے جدو انہوں ٹورن دا ویلا ہوندا وے تے او دے سر تے قرآن رکھ دینے اور مسلمانوں اللہ دی قسم میں کوئی بھی حدیث اندر نہیں لکھیا میرے آقا نے اپنی بیٹیاں دی شادی کی تھی کسے بیٹی دے سر تے قرآن نہیں رکھیا اور کسے بیٹی دے سر تے جو قرآن رکھ کے انہوں بھی دیاں نہیں کیتا آج اسی رسمہ رواج بنا لے آوے اور بیٹی دی شادی ہے تے سر تے قرآن رکھ کے انہوں ٹورنے اور نانا کسے قرآن و حدیث اندر ایک گال موجود کوئی نہیں اے ساڑیاں اپنیاں رسمانے اور مسلمانوں آج کرا دی اندر طلاقان دی وجہ یہ وے اساں تربیتیں انجدیاں کیتیاں نے اور میں دا سناما اور جدو بیٹی نو ٹورن دا ویلا ہوئے نا تے ترجمے والا قرآن دیا کر تے آکھیا کر لے بیٹی جا کے سسرال رب دے قرآن دیاں تلاوتاں کریا کرنا اللہ دی قسم ہے اور جدو بیٹی جا کے ترجمے والا قرآن پڑھے گی اونا کران دی اندر طلاقاں نہیں ہون گیاں اور جدو کم کرے گی تے رب دے قرآن دیاں تلاوتاں کرے گی یاسین والقرآن الحکیم انکا لمن المرسلین عبد المالک مجاہد حافظہ اللہ تعالی انادی کتاب دے اندر ایک واقعہ موجود ہے توجہ کرے آجے ایک مسلمان بی بی ہے تے ایک غیر مسلم بی بی ہے اے دو بی بیاں سہلیاں نے ایک نے کلمہ پڑھے آوے تے دوسری یہودی ہے انہیں کلمہ نہیں پڑھے آ اور مسلمانوں ہن دل لگا کے سنے آجے اور جڑی غیر مسلم ہے اپنے گھروں اٹھ دی تے جا کے مسلمان بی بی دے گھر چلی جان دی تے جا کے او دے نال گلاں کر دی جدوں گلاں باتاں کر دیاں اذان دا ویلا ہوندا تے او جڑی مسلمان بی بی جدوں اذان سن دی تے جلدی نال اٹھ کے اپنے گھر دی اندر آ کے وضو کر کے مصلی ڈا کے بہ جاندی اور غیر مسلم نو پتا سی جدوں اذان ہونی ہے اس مسلمان بی بی نے میرے کولوں اٹھ کے ٹر جانا ہے اور مسلمانوں اسی بھی امج دی عادت بنائیے اگر بازار اندر ہے اگر سفر اندر ہے اور جدوں اذان دی آواز آوے اور چھڑ دیا کر یار تے بیلی اور چھڑ دیا کر مصروفیات اور رب آوازاں دے وے رب دیاں سندہ کوئی نہیں آج کہیں دے فلان میرے عزیز نے منو اپنی خوشی غمی تے نہیں بلایا تے او دے ناراض ہو جاندہ ہے اور جڑا رب 5 ٹائم آوازاں دیندہ ہے او دی کدی منی کوئی نہیں او جڑا رب 5 ٹائم آوازاں دیندہ ہے آ ہے کوئی گناہگار معافی منگن والا
آ ہے کوئی گناہگار میرے کو اپنے گناہاں دی توبہ کرنے والا او مسلمانوں اے غیر مسلم نو پتا ہے جدو اسی دوویں گلاں کر دیاں وا جدو اذان دی آواز ہوندی تے مسلمان اٹھ کے ٹر جاندی جا کے نماز پڑھ دی او مسلمانوں ایک دن غیر مسلم جڑی ہے پہلا گھر ٹر جاندی سی واپس لیکن ایک دن آندی ہے ان میں ویکھنا اذان دی آواز ہوندی ہے تے اے مسلمان بی بی کی کر دی ہے اج اذان دی آواز آئی ہے اے دوویں گلاں پیاں کر دیاں نے اذان دی آواز ہوندی ہے اللہ اکبر اللہ اکبر اذان دی آواز آئی ہے تے مسلمان بی بی اٹھی ہے تے چلی جاندی ہے تے غیر مسلم چھپ جاندی ہے آندی ہے میں ویکھاں تے صحیح نا اے مسلمان بی بی کر دی کی ہے انہیں وضو کیتا مسلمان بی بی نے تے غیر مسلم چھپ کے ویکھ رہی ہے اور جدو مسلمان نے وضو کیتا وے تے وضو کر کے مصلی تے آ جاندی ہے اللہ اکبر الحمدللہ رب العالمین الرحمن الرحیم قرآن دیاں تلاوتاں کر رہی ہے او مسلمانوں انہیں نماز مکمل کیتی ہے تے رب دا قرآن کھول لیندی ہے کی کھول دیئے رب دا قرآن کھول لے آوے جدو قرآن دیاں تلاوتاں شروع کر دیتیاں نے قرآن پڑھ دیئے تے قرآن پڑھ دیاں جڑی مسلمان بی بی قرآن پڑھ رہی ہے انہوں قرآن پڑھ دیاں اے دے کنہ دی اندر آواز پہن دیئے کوئی رو رہے آئے رون دی آواز پہن دیئے انہیں جلدی نال قرآن بند کیتا وے تے بار آن دیئے ویکھیا غیر مسلم رب دا قرآن سن کے اکھاں دی اندر آنسو آگے نے چھم چھم روئی جان دیئے تے مسلمان بی بی غیر مسلم نو کہیں دیئے آن دیئے تو کار نہیں گئی تے غیر مسلم آن دیئے آج میں کار نہیں گئی میں ویکھنا سی اب تو کی کرنی ہے آج جڑی کتاب پڑھ رہی سے ایدہ نام کی ہے اور ویکھو آج پورا قرآن رمضان اندر سننا ہے کدی تیری اکھاں دے اندر آنسو نہیں آیا آج رمضان اندر پورا قرآن سننا ہے کدی تیرا دل نرم نہیں ہویا آج رمضان اندر پورا قرآن سننا ہے اپنے باپ دا احترام نہیں کردہ اور پورا قرآن سن کے بھی صلہ رحمی نہیں کردہ اور پورا قرآن سن کے کدی تیرا دل نرم نہیں ہویا اے ویکھو انہیں کلمہ بھی نہیں پڑھیا اے غیر مسلم بھی کہیں دیئے آندھی ہے میں ویکھنا سی تو کی کرنی ہے آندھی ہے میں تے اے کتاب ہے جڑی ساڑھے نبی تے نازل ہوئی ہے کیڑے نبی تے نازل ہوئی ہے فرمایا تبارک اللذی نزل الفرقان علی عبدہ لیکون للعالمین نذیرا ساڑھے آخری نبی جنہ دا نام محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک تے نازل ہوئی ہے تے غیر مسلم کہیں دی اے تو قرآن پڑھ رہی سے پڑھ تو رہی سے تے دل میرے نو سکون ہو رہے آسی قرآن تو پڑھ رہی سے تے دل میرا رو رہے آسی تینو اللہ دعویٰ صحیح منو قرآن یاد کرانا میں بھی قرآن پڑھنا چاہنیا اوہ ویکھو کون کہہ رہا ایک غیر مسلم کہہ رہی ہے آج نبی دا کلمہ پڑھے آئے تے قرآن کر دی اندر 2 سال ہو گئے نے اور کدی کھول کے نہیں ویکھیا اور مسلمانوں اور اللہ دا واسطہ دے کے کئی نامہ اور رب دے قرآن دیاں تلاوتاں کریا کرو اور کوئی بیماری ہے رب دا قرآن پڑھ قرآن بھی شفا ہے وَنُنَبْزِلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِلْمُؤْمِنِينَ فرمایا قرآن شفا ہے اور کوئی پریشانی ہے رب دا قرآن پڑھیا کر کوئی مصیبت آ گئی ہے رب دا قرآن پڑھیا کر اور پریشان
نے قرآن دیاں تلاوتاں کریا کر اللہ پریشانیاں دور کر دے گا غیر مسلم کہیں دیئے میرا دل کردہ میں بھی قرآن پڑھا مینوں بھی پڑھانا تے مسلمان پتہ کی آندیے قرآن اوہی پڑھ دے نے جنہیں کلمہ پڑھیا ہوئے کلمہ پڑھیا ہوئے تے جلدی نہ لاندیے کلمہ پڑھا دے کی کر تو انج کر مینوں کلمہ ایدہ باپ یہودی ہے پائی پورا خاندان کلمہ نہیں پڑھیا آندھی مینوں کی کر مینوں کلمہ پڑھا دے انہیں کلمہ پڑھایا ہن جیڑا ٹائم انہاں دا گلاں باتاں جو گزردا سی نا اوندی سی غیر مسلم ہن کلمہ پڑھیا ہن گلاں باتاں نہیں کردیاں ہن رب دا قرآن پڑھ دیاں نے کہو سبحان اللہ بولیا کرو ہن رب دا قرآن پڑھ رہیاں نے ہن روزانہ اوندی ہے رب دے قرآن دیاں تلاوتاں کر دیئے روزانہ قرآن پڑھ دیئے تے چاند دن گزرے تے غیر مسلم جیڑی ہے پیسے لے کے جنہیں کلمہ پڑھیا سی نا پیسے لے کے نا تھیلی چ پیسے نے تے لے آ کے نا دی آ رکھ لے تے انج کر مینوں قرآن دے اگلی گل بڑی کمال تساں آپے سبحان اللہ کہنی ویکھو ذرا آ کے کہیں دیئے اے پیسے رکھ لے تے اے مینوں کتاب دے تے او نا مسلمان بیبیاں دی چنگی بھلی تو آنی ہے دو میں رل کے قرآن پڑھنے نماز پڑھنے تے آنی جانی ہے تے چلو دل لگا تے پتہ کی آندھی بول کے غیر مسلمان دی میں پیسے پتہ کیوں لے آندے نے آ جڑا آن لگیا میں ٹائم ضائع کرنی منی کتاب قرآن میں لے جاواں اے وی ٹائم میں رب دے قرآن نو دیواں اے وی ٹائم میں قرآن پڑھا جڑا آن لگیا میں ٹائم ضائع کرنی نا اے پیسے رکھ لے کتاب دے او بھی نسلی ہو رہا سی انہیں کیا قرآن بھی لے جاتے پیسے بھی لے جا توجہ کرنا ذرا عزیزان من میرے مسلمان ویرا انہیں قرآن دے دیتا 5-6 مہینے لنگ تے او نا مسلمان بی بی سوئی دی آئی نہیں 5-6 مہینے ہو گئے چکر لاندی جدوں دا قرآن کھڑے آئی کوئی نہیں ایک غیر مسلم سی جنہیں کلمہ پڑھے انہیں اپنا کمرے اندر مسلح رکھیا تے اپنی عبادت کر دی جدو پیو نے ہونا تے لکھا دینا چھپ جانا چیزاں چھپا دینیا مسلح جدے تے نماز پڑھنی چھپا دینی جتھے بھی نماز پڑھنی ککھاں دا ہوندا ہی جیڑا پہلا تے چھپا دینا تے باپ نو نہیں سی پتا انہیں کلمہ پڑھ لیا ہے تے 5-6 مہینے لنگے نا تے پھر مسلمان بی بی کو لائی جنہیں کلمہ پڑھے نا وہ کو آئی تے ویکھیا ہڈیاں دا بک بن گئی کی ہو گئی ہڈیاں دا بک بن گئی بیمار ہو گئی جنہیں کلمہ پڑھیا سی عزیزان من میرے مسلمان بھی رب جنہیں کلمہ پڑھے آئے 5-6 مہینے لنگے تے او دے کو لا جان دیئے تے انج ہڈیاں دا بک تے بیماریاں چھا گئیاں نے تے مسلمان بی بی کہیں دی کی اپنا حل کر لیا آندھی یہ بیماریاں آ گئیاں نے آج بیماریاں چھوی میں پتہ کیا نہیں میں تے رب کولوں دعاواں کرنی ہے جنہیں کلمہ پڑھیا غیر مسلم آندھی میں رب کولوں دعاواں کرنی ہے اللہ میں پڑھ دی رواں تیرا قرآن اللہ میری پڑھ دیاں نکلے جان اللہ آندھی میں پڑھ دی رواں اللہ تیرا قرآن پڑھ دی رواں تے مسلمان بی بی نو پتا کی آندھی ہے میں کچھ کام دی وجہ تم تیرے کو لائیاں آندھی ہے بول کیڑی وجہ تم آئی ہیں تے غیر مسلم جنہیں کلمہ پڑھے آیا آندھی ہے میں تاں آئیاں میرے باپ نے کلمہ نہیں پڑھیا میرا بھائی یہودی ہے میرا باپ یہودی ہے کلمہ نہیں پڑھیا وہ تے قرآن نو من دے کوئی نہیں قرآن دیاں بے حرمتیاں کر دینے میں تاں آئیاں کہ کتے میں دنیا تو ٹر جا تے میرا باپ میرا بھائی قرآن دی بے ادبی نہ کرے تے جڑی مسلمان بی بی ہے اور جلدی نال بول کے کہیں دی آندھی ہے جس رب نے قرآن نبی دے سینے تے نازل کی داوے اور جنہیں نازل کیتا ہے انہیں ادیاں ذمہ داریاں ادیاں حفاظتان دا بھی ذمہ اٹھایا ہے قرآن کہندہ ہے اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ فرمایا ٹینشن نہیں لینی گھبران دی لوڑ کوئی نہیں جنہیں کتاب نازل کیتی ہے انہیں ادیاں ذمہ داریاں دا بھی انہیں ذمہ داریاں بھی اٹھائیاں نے ادیاں حفاظتان دیاں تم پریشان
چاہنا ایک غیر مسلم جنہیں کلمہ پڑھیا اے چلی جاندی ہے انہیں ویکھیا ہن آخری ویلا آ گیا ہے انہوں پتہ لگ گیا ہن میری زندگی رہنی کوئی نہیں انج بیماریاں نے گھیرا پایا ہوئے اور مسلمانوں اوے اللہ دی قسم ہے میں کہنا چاہنا اوے تندرست اللہ دا شکر ادا کرے کر اور جے اللہ نے تندرستی عطا کیتی ہے رب دا شکریہ ادا کرے کر اور جا فیصلہ باب دے ہسپیٹلاں دے اندر اور جا سمندری دے ہسپیٹلاں دے اندر اور تیرے ورگے سونے سونے چہریاں والے نوجوان بیڈ تے پیر رگڑ دے نظر آندے نے اڈیاں رگڑ دے نظر آندے نے انہاں نوں پوچھیے نا کی گل آندا جوانیاں نے اسی دعا کرنے اللہ اللہ شفاواں دے تے جا کے مسجد اندر قرآن پڑھیے ہسپتالاں دے اندر ترلے کر دینے نوجوان اللہ شفا دے تے جا کے رب دا قرآن پڑھیے اللہ شفا دے تے جا کے مسجداں دے نال تعامل کریے اللہ شفا دے تے جا کے مسجد اندر قرآن پڑھیے اللہ شفا دے تے جا کے نمازاں تے نفل پڑھیے اللہ دی قسم ترلے لیندے پھر دینے میں ہسپیٹل گیا میں ویکھے آئے 12-13 سال دا بچہ ہے اور جدے گردے واش پہ ہو رہے ہیں اور تو خوش نصیب ہے اللہ نے تینوں تندرستیاں عطا کیتیاں نے اور مسلمانوں ایک غیر مسلم ایک کمرے دے اندر جنہیں کلمہ پڑھے آوے انہوں پتہ چل گیا میرا ان آخری ویلا آ گیا وے انہیں قرآن چکی آپ تے کمرے دے اندر ایک آلہ بنے ہوندہ ہے قرآن اتھے رکھے آگے کپڑا لا کے مٹی لا کے تے آلہ بند کر دیں دیئے تے دروازے بندنے اج مسلے تے آ جان دیئے نماز پڑھنی شروع کر دیتی ہے سجدے دی حالت اندر ہے انہوں موت دا پیغام آ جاندہ ہے اوہ کڈی سونی موت ہے نماز دی حالت دے اندر اے دنیا تو ٹور جان دیئے اے دا باپ آیا پائی آیا دروازہ کھڑکایا دروازہ کوئی نہیں کھول رہا انہاں دروازہ توڑے آگے تے ویکھیا اے دنیا تو ٹر جان دیئے انہوں ساڑن دے انتظام ہو رہے ہیں انہاں کیا پنڈر نو بلاؤ یہودیاں دی اندر ساڑ دینے اوہ اللہ دا شکر ادا کرونا کہ اسی دنیا تو جائیے اوہ گسل دے کے قبر اندر لٹان دینے انہاں دی اندر لکڑا رکھ کے ساڑ دینے ایدے باپ نے پنڈر نو بلایا انہوں ساڑن دا انتظام کرونا انج لکڑیاں لگ جاندیاں نے اوہ ویکھو جنہ دیاں یاریاں قرآن نال میں توڑا ایمان تازہ کرنا چاہنا اور جنہ دیاں یاریاں قرآن نال ہونا اور جنہ دے سینے اندر قرآن ہوئے اللہ کنیاں عزتاں عطا کر دیں دینے انج لکڑیاں لگیاں بی بی لٹائی لکڑیاں لگ کے آگ لائیے ساریاں لکڑیاں سوا بن جاندیاں نے اے بی بی دا چہرہ انج پیا چمک دائے جمیں 14ویں رات دا چان چمک دائے بی بی نو آگ لگی اوتھے نا گل پھیل گئی پورے علاقے اندر کہ فلاں یہودی دی کڑی ہے انہوں آگ میں کہنا جی دے سینے اندر قرآن ہوئے انہوں آگ لگ سکتی پچھلے سال نا 2 سال ہو گئے نے والد صاحب نے گل سنائے اندر سودیاں نا خدائی دے دوران نا ایک میت نکلی بڑا سونا چہرہ پارا داڑی تے میت نکلی تے او دا خون بہ رہا سی تازہ انج لگے پرانے بزرگ نو بلایا انہوں نے نیٹ تے بھی خبر ہے پرانے بزرگ نو کہا اے کون ہے انہوں نے کہا آج تو 100 سال پہلے اے مکے دا امام سی کون سی مانا جدے ویلو 100 سال ہو گیا مکے دا امام سی تے دنیا تو گیا 100 سال ہو گیا آج خدائی دے دورانوں دی میت نکلی چہرہ چان وانگو چمکن دیا سی حافظ قرآن دا چہرہ چمک رہا سی پریشان ہو گیا نا کیا آگ نہیں بی بی نو لگی سارے انہوں بلایا سارے لوگ جمع ہو گئے پھر آگ لائی تے بی بی نو آگ نہ لگی تے پنڈر نے نا دے باپ دے کان اندر ہولی چاہ کے انہوں نے کہا جائے دے کمرے اندروں کوئی چیز ویخ انج لگتا ہے جی میں کلمہ پڑھ کے محمد دی مرید بن گئی ہے کو صلی اللہ علیہ وسلم آندہ جڑا نسلی مسلمان ہوندہ نا انہوں ایہو جے موقعیاں تے آگ لگ دی جی دے سینے اندر قرآن ہوئے انہوں آگ لگ دی نہیں
ਇਹਦਾ ਬਾਪ ਆਇਆ, ਉਹਨੇ ਵੇਖਿਆ ਆਲੇ ਤੇ ਨਜ਼ਰ ਪਈ, ਉਥੋਂ ਕਿਤਾਬ ਕੱਢੀ ਤੇ ਉਹਨੂੰ ਪਤਾ ਨਹੀਂ, ਆ ਕੇ ਨਾ ਉਹਨੇ ਭੰਡਰ ਨੂੰ ਕਿਹਾ ਇਹ ਕਿਤਾਬ ਮਿਲੀ। ਉਹ ਭੰਡਰ ਨੇ ਕਿਤਾਬ ਖੋਲੀ ਤੇ ਸੂਰਹ ਫਾਤਿਹਾ ਅਲਹਮਦੁਲਿल्लाहि रब्बिल आलमीन, तमाम तारीफ़ें अल्लाह के लिए है। किताब निकली, उन्होंने क्या वही किताब ही जी आखिरी इन्हां दे नबी मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दे सीने ते नाज़िल होई है। इन्हें क्या हुण बिस्सी है, उन्होंने क्या बीबी ओनू भी लिटाओ, लकड़ा मंगवाओ, जिहदे घर औलाद नहीं हुंदी, जिहड़ा कारोबार की वजह तो परेशान है, फलां फलां गल्लां कीतियां, सारियां नूं क्या जाओ अज लकड़ा लियाओ, तुहाडी दिली मुराद पूरी होएगी। ढेर लग गया, बीबी लटा दी सीने ते कुरान। लोग जमा हो गए कि फलां जगह ते बीबी नूं अग नहीं लग रही, ओदे सीने ते कुरान रखिया। उन्हें क्या हुण बिस्ती इनू भी साड़ना है, कुरान नूं भी। लेकिन जिहदियां जिम्मेदारियां रब ने उठाइयां उन्होंने कोई साड़ सकदा नहीं। जदों उत्ते रखिया ना बीबी दे सीने च कुरान, अग लकड़ियां रख के अग ला दी, सुआ बनदियां वेखिया कुरान भी महफूज ते बीबी दा चेहरा उंजी चमक रहा है। ते सारे आख्या ये बरकत है मुसलमान दी ते रब दे कुरान दी। कलमा पढ़ के नबी पाक दे मुरीद बन गए। नबी पाक ने हज़रत अबू हुरैरा फरमाया, सोनिया कोई इंज दा अमल दसो जेड़ा मैं करा। फरमाया तू कुरान पढ़िया कर ते पढ़ाया कर। फरमाया सोना कुरान पढ़ांगा पढ़ावांगा की मिलेगा। फरमाया कुरान पढ़ेगा पढ़ाएगा दुनिया तो टुर जाएगा, कल नू रोजाना कब्र ते आके 70,000 फरिश्ता आके बख्शिश दी दुआ करेगा। इंशाल्लाह पढ़ना है ना कुरान, हाथ खड़ा करो जिना जिना पढ़ना है इंशाल्लाह रोजाना। यार बहुता नहीं, को 2 लाइनां ही पढ़ लीए। कुरान पढ़ना मेरे भाई ने फरमाइश की है। मक्के मदीने के हवाले नाल आखिरी शेर सुनो, सुना दें। मैं दुआ करना अल्लाह सारिਆਂ ਨੂੰ मक्के मदीने लै जाए। भाई अबू हुरैरा साहब ने गुजरांवाला तो उन्हें फरमाइश की है मक्के मदीने। मैं दुआ करना अल्लाह जड़ा उच्ची आमीन कहे, अल्लाह ऐसे महीने लै जा। तवज्जो करना, पता की आंदा है दिल दी तमन्ना रियाजुल जन्ना दे विच मौला तू मैनू सजदे करा दे। फिर कहो सुबहान अल्लाह। अल्लाह दी कसम है दिल लगा के सुनिया जे। और जदों दिल लगा के सुनोगे पता नहीं अल्लाह ने किदी आमीन कबूल कर लेनी है। मौला है दिल दी तमन्ना रियाजुल जन्ना दे विच मौला तू मैनू सजदे करा दे। नबी दा मुसल्ला ओ सोहना मुहल्ला गुनाहगार अखियां नू रज के विखा दे। है दिल दी तमन्ना रियाजुल जन्ना दे विच मौला तू मैनू सजदे करा दे। मैं मक्का भी वेखा मदीने भी जावा। बंदा आरजू करदा अल्लाह सोनिया मैं मक्का भी वेखा मदीने भी जावा। मैं सजदे पै के तेनू मनावा। मेरी आस मौला करी माफ मौला। साढ़े सारियां दी इहो आस है। मेरी आस मौला करी माफ मौला। मेरे सारे ऐबां ते पर्दे तू पा दे। है दिल दी तमन्ना रियाजुल जन्ना ते विच मौला तू मैनू सजदे करा दे। आखिरी जुमला ते मेरा सलाम है, तुहाडी जान छुटन लगी है। ये बड़ा कमाल जुमला। रमजान दा महीना है, रमजान दा महीना, रमजान दा होवे पाक महीना ते अखियां दे सामने होवे मदीना। रमजान दा पाक होवे महीना ते अखियां दे सामने होवे मदीना। सहरी करा नाल अफतारी दे वेले खजूरां ते जमजम तू रज के पिला दे।
سحری کرانا لے افطاری دے ویلے خجورات زمزم تو رج کے پلا دے ہے دل دی تمنا ریاض الجنہ دے وچ مولا تو مینوں سجدے کرا دے اللہ سارے انو بیت اللہ لے جائے اللہ پاک نبی پاک دے نقش قدم تے چلن دی توفیق عطا فرمائے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین